کردارے انہاں ظالماں نے انج کر کے افواہاں پھیلا دتیاں نے ویکھو پاگل تے مجنوں جا رہی ہیں استغفر اللہ معاذ اللہ نبی پاک نو گلاں تے تانے مارے جا رہے نے لیکن میرے نبی پاک نے جواب ہی نہیں دیتا کوئی کہندا جی محمد نہیں نعوذ باللہ تے مذمم کوئی کہندا اے مجنوں تے جادوگر تے میرے آقا خاموش نے اللہ نے عرش تو قرآن نازل فرما دیتا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون سونیا تو مجنون نہیں وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ سونے تو تے خلق عظیم دا پیک کرے سونے تو تے خلاق دا پیک کرے آئے سونے تو تے بڑیاں محبتاں پھیلان والا ہو تو تے بڑیاں رفتاں پھیلان والا ہو حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا بجھے چہروں سے زنگ اترا ستے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا میرے آقا نہیں نہ آئے ہر پاسے ضلالت تے گمراہی ہے میرے آقا نہیں نہ آئے عورت ظلم کیتا جا رہی آئے میرے آقا نہیں نہ آئے عورت جڑا ہے انہوں اپنے پاؤں دی جوتی سمجھیا جا رہی آئے میرے آقا نہیں نہ آئے بیٹیاں تے ظلم و جڑا ہے ظلم و بربریت برپائے میرے آقا نہیں نہ آئے بیٹیاں نو زندہ درگور کیتا جا رہی آئے میرے آقا آئے نے تے معاشرے دے اندر امن آ گیا ہے میرے آقا آئے نے معاشرے چ پیار آ گیا ہے میرے آقا آئے نے معاشرے اندر احساس آ گیا ہے تے میں آقا نے کردار دی گل کر رہی ہوں حضرت جی جدوں بندہ چپ کر جائے نا پھر عرشاں تو اللہ جواب دیندا ہے کردار دکھایا کر برداشت پیدا کر ٹولرنس پیدا کر بردبار بن جا علم والا بن جاؤ حلیم بن جاؤ علم والا بن جاؤ ان کر کے نا آقا دے یار صدیق دی گل کرنا وا میرے آقا دا یار صدیق نا رضی اللہ کو تعالیٰ ان کر کے مجڑا مدینے دی گلی دے اندر نے تے اتنو جناب ایک یہودی حضرت صدیق نو گالیاں نکالی جا رہی آئے حضرت صدیق خاموش نے کسے گل دا جواب نہیں دے رہے یہ گالیاں نکال رہی آئے میرے آقا بھی کھڑے نے تے مسکرائی جا رہے نے نبی دے یار صدیق نے ایک گل دا جواب دیتا ہے گالی نہیں نکالی مندہ نہیں بولیا کوئی برا تے نہیں نہ کیا تے آقا نہ انج کر کے چہرے تے غصے دے اثار آئے نے آقا تو چل پے نے تے آقا پاک تے حضرت صدیق بھی پیچھے چل پے آقا جی جدوں او گالیاں نکال رہے سی تے تسی کھڑے ہو کے سن رہے سو میں ایک گل دا جواب دیتا ہے تے تسی او تو جناب چل پے ہو تے چہرے تے غصے دے اثار آ گئے نے آقا صدیق پہ آ رہا جدوں تو خاموش سے نا تیرے والوں اللہ نے ایک فرشتہ مقرر کیتا سی جڑا تیری طرفوں جواب دے رہا سی تو بولے آئے فرشتہ بھی چلا گیا ہے تے میں بھی واپس آ گیا وہاں اوے ویرا اوے بٹر والیا ہر گل دا جواب ضروری نہیں کچھ کام اللہ تے بھی تے چھڑیا کرنا اللہ بڑا سونا جواب دیندا ہے اللہ تو سونا جواب کوئی نہیں جو دے سکدا جدوں جواب دیندا ہے پھر منہ چھپان دے جوگا بھی بندہ نہیں رہندا جدوں او جواب دیندا ہے نا پھر اللہ عزتاں بتائی دیندا ہے کہ حضرت جی بات دور نہ چلی جائے اپنے اندر برداشت پیدا کر لو کردار تے غادی بن جاؤ اپنا اخلاق رکھ مثل شجر بنا کر کوئی پتھر بھی مارے تو اسے بھی ثمر عطا کر انج دا با اخلاق تے با کردار بن جاؤ ان کر کے نا حضرت ماں جی
دی عائشہ رضی اللہ تعالی عنہا، اے کون امی عائشہ؟ تیری تے میری ماں عائشہ، امی عائشہ رضی اللہ تعالی عنہا، صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاکیہ مزکیہ قاریہ مبلغہ نبی دی پیاری زوجہ تیری تے میری ماں عائشہ رضی اللہ تعالی عنہ نبی پاک نال پیار دیاں گلاں پیاں کر دیاں نے۔ آقا دا سر ماں جی دی گود دے اندر تے آقا نال پیار دیاں گلاں کر دیاں نا، انہیں کر کے اچانک ہی پوچھ لیا آقا جی کوئی ایسی گل تے سناؤ نا جڑا واقعہ تانوں اج بھی یاد ہوئے، کوئی ایسا واقعہ سناؤ نا جڑا اج بھی تانوں درد پیاں کردا ہوئے۔ تے ماں نبی پاک فرماندے نے اوے بولی عائشہ اج کیویں دا سوال کر لیا، آج کیوں میرے زخماں نو چھیڑ لے آئی؟ ہاں سن عائشہ پھر میں سنانا وا، بخاری پاک دی روایت ہی میں پڑھ رہی ہوں، مینوان الفاظ تیرے اگے عرض کر رہی ہوں۔ نبی پاک نے فرمایا پیاری عائشہ میں نا ایک دن درد دل لے کے اللہ دا پیغام لے کے میں مکے دے اندروں نکلیا وا تے طائف وال نو سفر شروع کر لیا ہے۔ رستے دے اندر بڑے بڑے نکیلے پتھر بھی آئے نے، میرے پیر بھی زخمی ہو گئے، میرے ہونٹ بھی خشکی دے نال پھٹ گئے نے۔ پیاری عائشہ میں درد لے کے گیا وا، میں فکر لے کے گیا وا، میں محبت دا پیغام لے کے گیا وا، میں انہاں نو اللہ وال بلان گیا وا، میں انہاں نو جنت وال بلان گیا وا۔ پیاری عائشہ جدوں میں انہاں نو جا کے کہنا لا الہ الا اللہ، میں ایک ایک دروازہ کھٹکھٹا رہا وا، اوے لوگوں میرا پیغام سن لو، نہ گھبرایا کرو یار، تسی اینے بیٹھے ہو ماشاءاللہ، اے جتنا بھی کھا لے اے پورا پرے اپنے باہر بھی عوام کھڑی ہے، اے کتنا اللہ دا فضل ہے۔ واہ نبی جی تہاڈی عظمت نو سلام ہے، واہ نبی جی تہاڈے حوصلے نو سلام ہے۔ میرے آقا ایک ایک بندے نو پکڑ دے نے، او یار میری گل تے سننا، یار میرا پیغام تے سننا، یار میری دعوت تے سننا۔ اے بدبخت دعوت نہیں سن رہے، الٹا انہاں نے پتا کی کیتا ہے، نبی پاک دے پیچھے نا انہیں کر کے بچیاں نو لگا دیتا ہے، ہتھاں دے اندر پتھر پھڑا دیتے نے، اے ظالم نبی پاک نو پتھر مار دینے، اگے کے نبی پاک نے پیچھے پیچھے بچے پتھر پہ مار دینے۔ تے میرے آقا دا سر مبارک بھی زخمی ہو گیا، آقا دا جسم دا کوئی آنگ جڑا زخمی ہو گیا، تے آقا دا یار آقا دا صحابی منہ بولا بیٹا حضرت زید بن قارث بھی آقا دے نال نے۔ حضرت زید فرماندے نے میں آکھیا آقا جی نواستے بد دعا کرو نا اللہ انہوں تباہ و برباد کر دے۔ ادھروں جناب فرشتے بھی آ رہے نے، جبرائیل بھی آیا، میکائیل بھی آیا، اسرافیل بھی آیا، ادھروں پکھاڑوں دا فرشتہ آیا، ادھروں پانی والا فرشتہ آیا، حکم کرو انہوں تباہ کر دئیے۔ تے میرے آقا اے پتھر مار دینے، تے میرے آقا کو پتا کی آمدے نے اے پتھر مارن والے یارا جے تم میرے والے آوے، اے پتھر مارن والے یارا جے تم میرے والے آوے، ایسا تینو سینے لاوا تو سدائی جنت جاوے۔ ایک وری آتے سینا میرے سینے تے لگ جا، ایک وری میرے سینے لگ جا، تو سینے لگے گا میں جنت دا وارث بنا دیاں گا، تو سینے لگے گا میں جہنم تو آزادیاں کروا دیاں گا، تو سینے لگے گا میں محشر دے دن تیری صفدے تیرا سفارشی بن جاواں گا، تو سینے لگے گا میں شافع محشر بن جاواں گا، تو سینے لگے گا میں رحمت للعالمین بن جاواں گا، تو سینے لگے گا میں رحیم تے کریم بن جاواں گا۔ ایک بار میری من کے تے ویکھنا اے ظالم پتھر پہ مار دینے تے میرے آقا تو نکلے انج کر کے کھجوراں دے ایک باغ اندر نا میرے آقا نے سٹے کر
لے آئے روک گئے نے خون بئی جا رہا ہے اتنا خون بے آئے کہ نبی پاک دا جوتے مبارک اندر خون جمع ہو گیا ہے تے آقا دا زید بھی پیارا نال آقا جی یہ نواز نے بدعا کر دیو نبی پاک نے بدعا نہیں کی تھی فرمایا زید انہاں نوں تے نہیں نہ پتا اج انہاں کولوں امام الاولین چل کے آیا ہے امام المسلمین چل کے آیا ہے امام النبیین چل کے آیا ہے امام الانبیاء چل کے آیا ہے امام الاتقیاء چل کے آیا ہے امام السلف صالحین چل کے آیا ہے انہاں نوں تے نہیں نہ پتا آج امامنا فی دنیا آیا ہے آج امامنا فی الاخرہ آیا ہے آج امامنا فی الجنہ آیا ہے آج محمد الرسول اللہ آیا ہے نہیں زید پیاریاں اے نہیں نا اللہ انہاں دیاں نسلاں چوں مسلمان پیدا کر دے گا اے نہیں تے انہاں دیاں نسلاں چوں اللہ توحید والے یار